اور چوہدری طاہر صاحب، نیناں دا جام۔ چوہدری طاہر صاحب جیوندے رہو اور تنویر احمد صاحب، لو you to, جیوندے رہو۔ اور بعد چ تسیں کہنا نیناں دے نہیں جی، ماہ زیب صاحب، ایہہ بالکل اکرم راہی نہیں ہے۔ اور شہروز جٹ صاحب، تہاڈا کمنٹ اگے نکل گیا۔ وکیش گریوال صاحب، تہاڈا کمنٹ اگے نکل گیا۔ شہروز صاحب جیوندے رہو، مینوں ضرور دسنا جناب، ایہہ کیہدی آواز وچ سانگ ہے؟ ایہہ جناب، جیہڑی میرے نال میڈم صاحبہ بیٹھ کے پروگرام کر رہی، اج اوہنوں وی کوئی نہیں پتا، کیسا دھوکا۔ اور شہروز جٹ صاحب، دی آواز ہے۔ اور بہت لولی ہے، میری آواز بالکل نہیں، ایہہ وی غلط گل ہے۔ اور وہاب صاحب جیوندے رہو۔ اسد وڑائچ صاحب، وعلیکم السلام وڑائچ جی، جیوندے رہو۔ میں پاکستان آ، جیوندے رہو ارسلان صاحب، تسی پاکستان۔ مزمل راجپوت صاحب، thank you. اور وکی جی، وکی لکی صاحب، یہ نیو، سوری، وکی لکی صاحب دوبارہ دسنا۔ اور شاہد صاحب، thank you. Vikesh گریوال صاحب، ایہہ دس دیو نا، ایہہ کیہدی آواز چ سانگ ہے جناب؟ محمد حسن صاحب کہندے نیں کہ ایہہ کی؟ ساقی کہہ رہے نیں جی، بالکل جام پیاواں گے تہانوں جی۔ ہائے، بہت ودھیا لگا تیرے نال۔ اور محمد علی صاحب، thank you. Saqib جی، ہیلو ڈیئر، کرن ڈئے او سوہنیو، ایہہ سانگ ضرور سانوں دسو کہ ایہہ کیہدی آواز چ، اج پتہ چل جائے گا۔ اور ایہدا شاعر کیہڑا سجن پیارا، ایہہ ضرور دسنا۔ شہروز جٹ صاحب، thank you, جیوندے رہو۔ اور اسد وڑائچ صاحب کہندے نیں کہ تسی گریٹ ہو یار، ایہہ تہاڈی محبت ہے وڑائچ صاحب، جیوندے رہو۔ اوہو، ساقی صاحب کہہ رہے نیں، آج کی شام آپ کے نام، واہ۔ آہا ہا ہا۔ ظاہری گل ہے، ساقی بندے دا انداز ہی ہوندا ہے۔ جی بالکل جی بالکل، thank you so مچ۔ اور مام کے لیے ایک شعر ہے جناب شہزادہ صاحب، شعر کیہڑا تسی سنبھال کے رکھو، کدی فیر تہاڈے کول حاصل کر لاں گے۔ اور محمد علی صاحب، thank you. اور ماہ زیب صاحب کہ بھائی آپ بتا دیں۔ سجنا جے میں دس دواں تے گل تے مک جائے گی نا، مینوں تے پتہ ہے۔ محمد علی صاحب، thank you. ہن ایہہ سانگ دسو۔ اور عمران رضا صاحب نوں بہت ہاسا آیا، تیرے لباں تے ہاسا، ہائے ہائے ہائے، بہت ودھیا لگا۔ اور شہروز جٹ صاحب، thank you. اور بھلا کیہڑا؟ رام کمار صاحب آ گئے جی۔ ہائے فرینڈ، آپ کیسے ہیں؟ رام کمار صاحب، جناب نمسکار کہنا، جیوندے رہو۔ تسی انڈیا توں ساڈے نال ہو۔ اور تنویر احمد صاحب، thank you. Shehroz صاحب، thank you. اور وہاب صاحب، لو you. Shahid حسین صاحب، ماہم دا نام۔ ماہم دا نام، ماہم شیخ۔ ماہم دا نام جناب کڑی ہے، اگے دسو۔ اور فیصل الطاف صاحب جی، حکم کرو سوہنیو۔ پہلے یہ بتاؤ جناب، کی دسیے؟ وکیش گریوال صاحب، کی دسیے؟ اور اسد وڑائچ صاحب، ویری نائس جی، thank you. اور ثاقب علی، ثاقب علی حکم کرو۔ اور کوئی حال وال دساؤ جناب۔ اج میرا حال وال بہت خراب ہے، کیونکہ طبیعت خراب کی بہت خراب ہے۔ جمعہ صاحب ہے، جمعہ صاحب تسی مینوں ضرور دسو کہ تہاڈا کم ہی ہے سانگ شیئر کرنا، ہیں؟ جی بالکل، جی بالکل۔ جمعہ، ہفتہ، اتوار، سوار، منگل، بدھ، جمعرات، جمعہ، 8 دن وچ تہاڈے کول معافی نہیں ہے۔ ٹھیک ہے نا؟ آصف سندھو صاحب، ایہہ جمعہ صاحب مینوں ضرور دسن گے کہ جناب ایہہ سانگ کیہدا ہے۔ آصف سندھو صاحب نوں ہاسا آیا، بہت ودھیا لگا جناب، تہاڈے لباں تے ہاسا سوہنا ہی لگدا ہے۔ جی بالکل، جی بالکل۔ اور ساڈی ویب سائٹ دوستو ضرور وزٹ کرنا، www.saddatvnetwork.com، ٹھیک ہے نا؟ اور وکیش گریوال صاحب نے کہ آپ کہاں سے جناب؟ لاہور، پاکستان، پیارے سجن۔ اور رام کمار کہندے کہ آپ بہت اچھے ہو۔ رام کمار جی، ایہہ تہاڈی محبت ہے سجنا۔ رام کمار جی، انسان خود چنگا ہوئے تے اوہنوں سارے لوگ چنگے لگدے نیں۔ بالکل جی، بالکل۔ رام کمار صاحب، تہاڈی محبت ہے، تسی انڈیا توں میرے نال ہو، پیارے ویر، سچا سائیں تہانوں سلامت رکھے۔ جی، اک منٹ، شہروز نوں محبت ہو گئی، اوہ کہندے نیں جی، اگر محبت ہو جائے تے بندہ کی کرے؟ سو ایہہ تسی دسو کہ کی کرے؟ نبیل ملک نیں ساڈے نال، کہہ رہے نیں، السلام علیکم۔ سوکھا جیہا حل ہے۔ محبت دا حل کی ہے؟ کی حل ہے؟ سوکھا جیہا حل ہے۔ کی حل ہے، دسو۔ لو جی، حکیم دس دینا۔ اوہ کیہڑا حکیم ہے؟ بندہ ایتھوں جاوے جناب لاہور دے وچ نیازی اڈا، نیازی اڈے جناب بیٹھے گڈی تے سدھا بھلا کتھے جانا ہے؟ سرگودھے، سرگودھیوں جانا جناب میانی، تے میانی جا کے بھلا کی کرنا ہے؟ اوتھے جناب جا کے پچھنا نبیل ملک دا، نبیل ملک دا پچھو جناب، ایہو جیہی پھکی، ایہو جیہا سفوف دے گا کہ بندہ ساری زندگی عشق مشق دا ناں نہیں لوے گا۔ ٹھیک ہے نا؟ ایہہ نبیل ملک نوں تے ہویا ہے عشق۔ نہیں نا، نبیل ملک دا رابطہ کرو جنہوں عشق ہویا ہے۔ اور جمعہ صاحب دا تسی دوبارہ رابطہ کرو جناب، تہانوں ایہو جیہا سفوف سعودی عرب بھیجن گے، تسی ساری زندگی یاد رکھو گے۔ جی بالکل۔ اور وکیش گریوال صاحب، thank you, سلامت رہو۔ تسی اوکے بائے کیتا، میرا بھرا سوں جاؤ، سکون نال سوں جاؤ، ہن تے گرمی آ گئی، پکھا لا کے سوں جاؤ۔ عامر علی صاحب، ساتھ والی کو بھی بولنے کا موقع دیا کرو۔ عامر، میں بول رہی ہاں۔ عامر، تسی کیوں بے تاب ہو جاندے ہو؟ بشیر خان، بشیر خان سعودی عرب جدہ توں ساڈے نال ہے جی، بشیر خان جیوندے رہو۔ اور فیصل میں جناب تہاڈے نال، تسی میرے نال، اسی سانجھیاں گلاں کرن واسطے ہی آئے ہاں۔ اور سانجھیاں گلاں تسی دوناں نے کرنیاں نا، میرے سر جی اور اسی دونوں۔ اور تہاڈے نال نہیں کرنیاں تے کنے کرنیاں نیں؟ میں بول رہی ہاں تہاڈے نال، دل کھول کے بول رہی ہاں۔ بول رہی ہاں۔ اور چوہدری سعید چیمہ جٹ، صدقے جاواں، ایڈا وڈا نام۔ پڑھن لگے اک واری بندہ تھک جاندا۔ چیمہ صاحب، میرے ورگا بھکھا بندہ تے ایڈا ناں چکن لگے وی تھک جاندا۔ اور شہروز صاحب، thank you. صدقے جاواں تیرے سٹائل دے۔ اور سوار خان، لو you ویرے، سلامت رہو۔ لو مزے دی گل تہانوں دساں۔ جی۔ آصف سندھو صاحب نوں ہویا سی عشق۔ اچھا۔ آصف سندھو صاحب جناب رل گئے دھکے کھا کھا کے کہ میں کی حل کراں۔ اینڈ تے نبیل ملک کول گئے نیں، یقین جانو ایہو جیہے سدھے ہوئے نیں، ایہو جیہے سدھے ہوئے نیں، ایہو جیہے سدھے نیں، سارا دن صرف بکریاں چاردے نیں پیلیاں چ باہر۔ اوہ کہندے نیں مینوں کسے دی ہور کوئی ضرورت نہیں، انسان مینوں دسے ہی نہ۔ ایہہ جناب لیول تے ہو گیا، اوہنوں پتہ ہی نہیں عشق۔ اوہ کہندا میرے کول کسے دی نہ گل کرو۔ بڑا خوش ہے جناب، بڑا پرہیزگار، بڑا نمازی پرہیزی۔ ایہہ آصف سندھو نوں کنے کیتا؟ نبیل ملک نے۔ ایہہ بڑا وڈا حکیم ہے، بڑا وڈا حکیم ہے۔ واہ جی واہ جی واہ جی واہ، گڈ گڈ۔ تہانوں کی پتہ؟ ایہہ کیہڑیاں کیہڑیاں مرضاں دا حکیم ہے، مینوں اوہ وی دس دیو ذرا۔ اور مزے دی گل ہے، عشق دا ہی ایہہ حکیم ہے۔ سفوف پتہ کیہڑا دیندا ہے؟ جی۔ ایہہ کھاد کیہڑی، اوہ دم کر کے دیندا بندے نوں۔ واہ۔ اور شہروز جٹ صاحب، thank you, جیوندے رہو۔ نبیل ملک صاحب، اوہ پیلیاں چ پاؤن والی کھاد دم کر کے دیندے او نا بندے نوں کہ دوبارہ عشق نہ ہووے۔ سارے تنولی صاحب کوئی سانگ سنا دیں۔ جی، نہ بندہ ہوئے گا تے نہ فرمائش کر رہے ہیں، پلیز۔ لے سارے تنولی صاحب، تے پہلے ہن میری تے عرضی سنو نا۔ کمنٹ پڑھو جناب۔ آصف سندھو صاحب، تہاڈا علاج ایہناں کیتا وی ہے۔ سمیر خان نے کہہ رہے نیں جی، تسی کیہڑی جگہ توں بولدے پئے او جی؟ منہ چ بول رہے۔ ایہہ جناب لاہور، پاکستان۔ تھوڑا جیہا کمنٹ پڑھیا میں آ۔ منہ چوں بول رہے آں جناب، اگر کوئی شک ہوئے تے اسی دوبارہ فیر بول دئیے جناب، تہانوں منہ چوں بول رہے آں۔ شہروز نے ساڈے نال، آئی لو you ساتھ والی کو جی۔ ساتھ والی کو، ساتھ والی چلی گئی ہے میرے، میں اب اکیلا رہ گیا ہوں۔ سو آپ لوگوں کا ساتھ ہے ہمارے ساتھ جناب 9 بجے تک۔ اور جی ملک سنگر، ملک سنگر، ہیلو ہائے۔ شہروز جٹ نے ساڈے نال جی، کہہ رہے نیں کہ ٹھیک ہے جی، آ گئے نیں۔ رحمت نے ساڈے نال، کہہ رہے نیں او ہیلو جی، او ہیلو، ہائے ہیلو، کی گل ہے جناب، دسو۔ ماہم کے لیے شعر، آپ کا دیکھ تو کچھ یاد ہے۔ صدقے جاواں تیرے شعر لکھن دے لبوں پہ، گیت تیرے گیتاں توں وی صدقے جاواں۔ شہزادہ صاحب، پہلے لکھنا سکھ توں، گلاب رکھنا جناب سرہانے تھلے، بلکہ سر تھلے گلاب رکھ کے سونا ہے۔ اور اسد صاحب کہندے نیں، اوئے بس کر یار۔ جناب میں ٹرک کتھے کیتا، بس کیتی ہے۔ اور شہروز جٹ جی، آپ پتہ نہیں کی، آپ ہیں ہی جان۔ اچھا جی، نبیل ملک صاحب کہ آپ اپنا پہلا پروگرام، اچھا۔ دیکھیں کبھی، کیوں جی، اوتھے کیا ہے؟ اور چھڈو جی، ایہہ نبیل ملک، بونتلیاں نہیں مارنیاں۔ آ میرا بھرا، ایہہ توں ایڈا وڈا حکیم نہیں جڈا وڈا توں بن گیا۔ مینوں پتہ توں لوکاں نوں کھاد دم کر کے دینا۔ میرا بھرا، سانگ دس، ایہہ کیہدا ہے؟ مل گیا جواب، خوش ہو؟ ہن نہ پچھو کجھ۔ اور دوسری گل ہے، عمران اعوان صاحب، thank you. اور نبیل ملک صاحب، توں منہ کھولیں، تینوں میں سیٹ کر دیاں گا۔ ایہہ نہیں دسنا ایہہ سانگ کیہدا ہے، کیونکہ نبیل ملک نوں پتہ ہے۔ کیونکہ سانوں دو بندیاں نوں تاں پتہ ہے، تے گل کھل گئی تے گئی۔ سارے سانگ تسی اوہناں